بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها إن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. واجب الاحترام بزرگوں، نوجوان ساتھیوں، محض مخلص موحد دوستوں، السلام علیکم. انسان دے نال محبت رکھدا ہے. جتنا کسے نال تعلق زیادہ ہوتا ہے اتنی اس دے نال محبت بھی زیادہ ہوتی ہے. باپ نو بیٹے نال محبت ہے، بیٹے نو باپ نال محبت ہے، استاد نو شاگرداں نال پیار ہے اور شاگرداں نو استاد نال محبت، انسیت اور پیار ہوتا ہے. اسی طرح جتنے بھی قریبی رشتے دار ہیں انہاں دا پیار زیادہ ہوتا ہے. جتنا تعلق مضبوط اور ڈاٹھا ہوتا ہے اسی طرح نال پیار بھی لازوال ہوتا ہے. گزشتہ جمعے دے اندر بغیر حساب کتاب دے جنت دے اندر ونجن والے لوگاں دا تذکرہ کیتا گیا ہے. وہ لوگ جنہاں نو حساب کتاب واسطے کھڑا نہیں کرنا بلکہ نام اعمال دے کے انہاں نو آکھنا ہے ادخلوا الجنت، تساں ایتھے انتظار نہ کرو بلکہ جنت دے اندر داخل ہو جاؤ.
یہ محبت ہے، پیار ہے، تعلق ہے اللہ دا انہاں مومناں دے نال جنہاں ہر وقت اپنی زندگی دے اندر رب دی یاد نہیں بھلائی۔ رب نو یاد کرن دے ترے طریقے ہیں، ترے انداز ہیں کہ رب ہمیشہ یاد رہتا ہے۔ ایک تو ہے کہ رب دے عذاب کو ڈر گیا، ڈرے تے رب یاد آئے۔ ایک ہے کہ اللہ نال محبت ہو گئی ہے تو پھر بھی اس نو ہر لمحہ اپنا خالق اور مالک معبود برحق یاد رہتا ہے۔ اور تیسرا ہے کہ اس نو جہنم کو بچن دا شوق لگ گیا ہے کہ میں جویں دنیا دے اندر با عزت با وقار زندگی گزاری ہے، آخرت دے اندر بھی میرا مسکن، میرا ٹھکانہ کامیابی والا ہوئے، ناکامی والا نہ ہو۔ تو اس واسطے سب تو زیادہ اگر ضرورت ہے تو انسان نو اپنے خاتمے دی طرف دھیان دیون دی ضرورت ہے کہ اساں دنیا دے اندر آئے ہیں تو ایک دن ضرور اس دنیا نو چھوڑ کے اپنے خالق، اپنے مالک، اپنے رزاق اور مشکل کشا، حاجت روا، معبود برحق اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر ضرور حاضر ہو بنا۔ یہ ساڈا ایمان ہے، یقین ہے کہ مرن تو بعد دوبارہ اٹھی منا تے اٹھی کے جڑے اعمال کیتے انہاں دا حساب بھی دیونا ہے۔ اے اساڈا اور مشرکین دا اختلاف ہے۔ آج کوئی بھی بندہ موت دا انکار نہیں کرے گا، کوئی یہودی ہے، عیسائی ہے، جس مرضی فرقے نال، گروہ نال، جماعت نال اس دا تعلق ہے، ایک مسئلہ ایسا ہے جدے اتے سارے دا اتفاق ہے کہ یہ دنیا آخر انجام کار نو پہنچنی ہے اور سب نو موت نے اپنی آغوش دے اندر لمڑا ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ، باقی اگر رہنی ہے تو صرف اللہ دی ذات رہنی۔ بات چلی ہے کہ محبت جس نال زیادہ ہو جائے پھر او دے ہر عمل تے اجر بھی زیادہ ملتا ہے، اور اگر غلطی کر جائے تو سزا بھی زیادہ ملتی۔ اللہ نے دوویں طریقے بیان فرمائے، محبت ہو جائے، پیار ہو جائے، باپ ہے بیٹے کو غلطی ہو جائے تو پہلے اس نو آرام نال سمجھائیدا ہے، پیار نال سمجھا رہے ہیں کہ بھئی اے بات غلط ہے، معاملہ غلط ہے، اے کم جڑا کیتا ہی اے ٹھیک نہیں۔ اور اگر پھر بھی وہ نہ سمجھے تو پھر آتا ہے کہ حیا نو مار ہاتھ، کچھ عقل کیتا کر، کچھ شرم تے حیا کیتا کر کے جڑا کم کر کے آیا ہے باعث ندامت اور باعث شرمندگی ہے۔ اگر امتحان دے دن ہوون تے بچہ نہ پڑھدا پیا ہوئے تو باپ آتا ہے کہ تو اپنیاں یاراں دیاں محفلاں چھوڑ کے اپنے پیپر، اپنے امتحان تے دھیان کر۔ اے فضول دی چہل قدمی اور محفلاں سجاونیاں اے چھوڑ دے۔ ایک انداز محبت ہے، پہلے پیار نال سمجھایا تے بات سختی نال سمجھایا۔ اللہ نے بھی انسان نال جڑا معاملہ رکھے ہے بے عین ہی انہیں رکھے ہے
کہ پہلے نرمی نال سمجھایا کہ بندے دے پھل بن جاؤ، کیونکہ میں ہی تہاڈا خالق تے مالک ہاں۔ اگر کسی شے دی ضرورت پہ جائے تو میرے دربار تے آئے کرو، کہیں غیر کول ونجن دی ضرورت نہیں ہے۔ کیوں؟ کیونکہ اللہ ذوالجلال والاکرام ہر تعلق، ہر رشتے نالوں زیادہ پیار کرنے والا ہے۔ ایک ماں اپنے بچے نال محبت رکھ دی ہے، مگر اللہ فرماندا ہے میں ماں نالوں ہی ود کے 70 گنا ود کے میں اس بندے نال محبت کرے۔ تو پہلے آرام نال سمجھایا، بڑی نرمی نال سمجھایا، بڑے پیار نال سمجھایا۔ ہے کوئی اذان دیون والا تو اذان دے لوے۔ آ گئے نے محترم، تو تھک پیسے انداز نرمی دا اللہ نے جڑا بیان کیتا ہے، سبحان اللہ۔ اللہ فرماتا ہے ذرا توجہ کریا ہے، ذرا غور کریا ہے، کیونکہ میتھوں وڈا تہاڈا کوئی خیر خواہ۔ نبّئ عبادی انی انا الغفور الرحیم۔ نبّئ عبادی، میرے بندیاں اے خبر دیو۔ اللہ کیڑی خبر دیونی ہے؟ اللہ فرماندا ہے انی انا الغفور الرحیم، کہ میں بڑا غفور بھی ہاں، بخشن والا بھی ہاں تے رحم کرن والا بھی میں آپ ہاں۔ اگر غلطی ہو جائے، کوئی کوتاہی ہو جائے، کوئی میاں گناہ ہو جائے، وت غیر دے دربار تے ونجن دی ضرورت نہیں، میرے دربار تے آیا کر، میرے دربار دے اندر استغاثہ دائر کیتا کر، میری عدالت دے اندر مقدمہ لے کے آیا کر۔ انی انا الغفور میں تینوں بخشن والا، میں ہی رحم کرن والا، کہیں اور دے دربار تے نہ جایا کر، کیونکہ میں تیرے ہر رشتے نالوں ود کے پیار کرن والا، محبت کرن والا۔ ایک صوفی صاحب گزر دے پین راستے دے اندر نظر پہ گئی ہے ایک ماں تے، جڑی اپنے بچے نال سخت کلامی کر رہی ہے، انہوں جھڑکاں دے رہی ہے، انہوں اتا کے ڈانٹ کے گھر وچوں کڈ دیتا ہے تے آکھن لگی ہے دفع ہو ون، میرے گھر دے اندر نہ آویں پیا، تو مینوں تنگ کرنا ہے، مینوں علامے تے تانے دی وینا ہے، لہذا میرے گھر دے اندر نہ پیا راویں۔ او صوفی صاحب اللہ والا آتا ہے کہ میں اتھائی رک کے ویکھن لگ گیا، ویدیاں جڑے ویلے بچے نو باہر کٹ پہ گیا ہے، بیٹھیا ماں نے دروازہ بند کر لیا ہے، بچہ مایوس ہو کے اتھائی دروازے تے بہ گیا ہے، جڑے ویلے بیٹھا رہا ہے حتیٰ کہ
رہ گیا ہے جڑے ویلے تھوڑی دیر تو بعد ماں دی دلڑی پریشان ہوئی تے کھاپر پریشان آئی او دے دل نو اس ویلے او آن کے باہر دروازہ کھول کے وے دیا ہے کہ میرا معصوم ستا پہ ہے چشم و چراغ ستا پہ ہے جی میں کٹیا انہیں دہلیز تے ستا پہ ہے کدائیں اور نہیں گیا کدائیں غیر دے دروازے تے نہیں گیا اس ویلے ماں دا دل ڈر رقیق تے ڈر نرم ہویا ہے کہ اس نے جا کے اپنے سینے دے نال لگا لیا ہے کدی چمدی پئی ہے کدی سکدی پئی ہے کدی سینے نال لیندی پئی ہے اس ویلے بزرگ فرماندے ہیں میری اکھی وچوں آنسو بھی آ گئے میں رومن بھی لگ گیا تے اللہ نو آ گئے اے اللہ تو سچ فرمائے انی انا الغفور الرحیم اے تو حکمہ ہے جڑا لازا بھی برداشت نہیں کر سکی کہ او دا بچڑا بیر تھوپتے پیا روے بھوکا پیاسا پیا روے اس غلطی تو کیتی ہے اس ماں دی نافرمانی تو کیتی ہے ماں دے نال چھیڑا تے جھگڑا تو لایا ہے سو مگر ماں نو برداشت نہیں ہویا کہ او دا لال بھوکا پیاسا ستا روے بے یارو مددگار روے نہیں نہیں اس نے آن کے چاہیا ہے سینے نال لگایا ہے تے اللہ تو تا 70 ماواں نالوں بھی زیادہ پیار کرن والا ہے تیری رحمت بے کراں سمندر بحرے بے کراں ہے تیری رحمت دے کیا کہنے تو اپنے بھلے ہوئے بندے نو ہی کدی بھلدا نہیں او غلطیاں کردا ہے تو وقت بھی بھلدا نہیں او تیرے نال شرک کردا ہے وقت بھی تو بھلدا نہیں او تیرے نال ٹکرا لیندا ہے وقت بھی تو روزیاں نہیں بند کرندا ہوندا تو اس نو وقت بھی عطا کھلو رہے پیچھوں والے علاقہ بھی آ گئے وہ آکھن لگے یار آیا تو
کر کے ویندا پیا واہ ربا تیریاں شاناں میں تے وضو بھی کوئی نہیں بنائے میں تو مسجد دے اندر نماز واسطے بھی کوئی نہیں آیا میں تو تیرے اگے سجدے کرن واسطے بھی نہیں آیا میں تو اپنی عزت تے جان بچاون دی خاطر آیا ہاں مگر تو کیڑی شاناں تے عظمت والا ہے جڑا کوڑا جیا منہ بنا کے تیرے اگے کھلو رہے تو اس دی بھی عزت دیاں چادراں محفوظ کر لیندا ہونا ہے اے بندہ کیڑا بدبخت بد نصیب ہے جڑا سونا متھا لے کے آیا ہے وقت بھی غیرہ دے دربار تے جھکیندا پیا اللہ فرماندا نبے عبادی انی انا الغفور الرحیم آ تو صحیح میرے دربار تے میرا دربار کھلا پیا ہے میرے دربار تے آمن واسطے تینوں کرائے نہیں لاونے پوندے میرا دربار کوئی اچیرا محل نہیں بنیا آیا میرے دربار دے باہروں کوئی سکیورٹی گارڈ نہیں کھلوتے ہوئے میں تو بغیر پھاریاں دے نحن اقرب الیہ من حبل الورید میں تو تیری شارگ نالو بھی زیادہ قریب کھلوتا ہوں اگر تو اپنے گناہ کہیں اور نہیں سناونا چاہتا وقت سر تلے چکیتا کر تے دل دمو اتوں چکیتا کر اللہ فرماندا ہے تیرے دل وچوں ہر قسم دی غلطی تے گناہ کٹ کے پاک نہ کر دیویں تو محمد دا خدا بھی نہیں آ تو صحیح پاک صاف دل لے کے آ اس تو بڑی نرمی اور رحمت اور کوئی ہو سکتی ہے کوئی مگر بدبختی ہے کہ اپنے رب قہار جبار خالق مالک رحیم و کریم دا در چھوڑ کے پھر بھی پیران دے دربار تے گیا کھلوتے حضرت یہ ذرا لکھ پڑھ کر کے دیوے آئے کو ساڑا مقام جیڑا ہے قبضہ ہو گیا ہے مقام تے قبضہ ہو گیا اللہ فرماندہ للہ ما فی السماوات والارض زمین تے اسمان دا کنٹرول کئی دے کولے بولو اور کوئی چھڑا سکدا اللہ اللہ ینبی عبادی انی انا الغفور الرحیم اللہ فرماندا ہے میں غفور بھی ہاں تے رحیم بھی ہاں جڑا من ونجے جڑا غلطی کر کے وت لوٹ کے میرے دربار دے اندر آ جائے ہاں ہاں انہاں نو دس دی آئے ان عذابی هو العذاب العلیم جڑا میرا دربار چھوڑ کے ویندا پیا ہے جائے مینوں کڈ کر دتی ہے وت یاد رکھے میرا عذاب بھی بڑا سخت ہے ان بطش ربک لشدید انہیں نہ پہ بھلیکھے دے اندر روے آئے کہ اللہ غفور بھی ہے اللہ رحیم بھی ہے اللہ بخشن والا ہے اسامیاں غلطیاں کریں دے رسائیں او معاف کریں دا راسی نہیں اللہ فرماندا ہے ان عذابی هو العذاب العلیم و تجھے اگر تو کنڈ کر لئی اللہ فرماندا ہے نولیہ ما تولا و نصلیہ جہنم وساءت مصیرا وت میں تیرا ٹھکانہ جہنم بناونا ہے کدی تینوں جنت دی خوشبو بھی نہیں مل سکتی اللہ اللہ اکبر اے عمل او کر سکتا ہے جنہوں اپنا انجام یاد رہے جنہوں موت بھول گئی وہ نماز پڑھ دے بولو جنہوں موت بھول جائے وہ روزہ رکھ دے زکوٰۃ دے سی چنگے عمل
نہیں کرے گا، کیونکہ اس کو پتہ ہے کہ میں مر بینا ہے، اتھائی مک بینا ہے، وما نحنو بمبعوثین، وقت سا دوبارہ اٹھیونا ہی کوئی نہیں، کیڑیاں پوچھنا، کیڑا حساب کتاب، کیڑیاں گلاں، میں اتھائی جڑا کچھ کرنا ہے، اتھائی دنیا تے رہ بیجنا ہے، میرے کو اس بارے سوال تے جنوں اے پکے تے لتاں ہو ونجن تے یقین ہو جائے، او کدے بھی اللہ دا بیلی تے یار بن سکدا۔ موت نو یاد رکھ، انجام یاد رکھ۔ تاں تو اللہ تعالیٰ دے پاک پیغمبر ایک دفعہ صحابہ کرام دی مجلس دے اندر موجود ہیں، آپ نے پوچھا ہے کہ میرے جانی سارو وفادارو، اج میں تواڈے کولوں ایک سوال کرنا کہ اے دسو کائنات دے اندر سب تو سیاਣਾ تے دنا بندہ کون ہے؟ تانوں پتہ ہے کائنات دا سب تو سیاਣਾ، عقل مند اور دنا بندہ کون ہوتا ہے؟ اللہ اکبر۔ صحابہ کرام فرمان لگے واللہ اعلم ورسولہ، اللہ ہی بہتر جان دے یا اللہ کولوں جیندر خبراں آندیاں او رسول جان دے، سانو پتہ کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرمان لگے او یارو ذرا توجہ کرو، ذرا غور کرو، ذرا دماغ تے زور تپاؤ، کوئی تمیاں اندازہ لگا کے دسو تو صحیح کہ سب نالو سیاਣਾ بندہ کون ہوندا ہے؟ اس ویلے صحابہ کرام نے فرمایا اے اللہ دے نبی جی اساں اونوں سیاਣਾ آنے آئے جیندا رقبہ زیادہ ہوئے، زمین تے جائیداد زیادہ ہوئے، او میاں بھج دولت دا مالک ہوئے، او دے کولو رقبے تے زمیناں تے جائیداداں زیادہ ہوئے، او جیندی میاں سال دی کنک زیادہ ہوئے، او سیاਣਾ ہوندا ہے۔ اللہ اکبر۔ جڑا سونا کھاندا پیا ہے وہی سیاਣਾ ہو سکدا ہے۔ وہ آسان ہے نا اپنی زبان دے اندر بھئی جیندے گھر دے دانے او دے کملے بھی۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر فرمایا نہیں یارو بھول دے پئے ہو، بھلیکھا لگ گئے، اے سیاਣਾ بندہ، اے سیاਣਾ نہیں ہوتا۔ ذرا غور کرو، توجہ کرو۔ اے اللہ دے نبی جی وت تساں دسو کہ سیاਣਾ کون ہوندا ہے؟ اساں تے اے سمجھنے آئے جائیں چنگا لباس پایا ہویا ہے او سیاਣਾ ہے، جیندی شکل سونی ہے او سیاਣਾ ہے، جڑا پنچایت وچ بیٹھا ہے او سیاਣਾ ہے، جڑا عدالت دے اندر فیصلے کریندا پیا ہے او سیاਣਾ ہے، جڑا پنچایت دے اندر میاں سچی چکیندا پیا ہے او سیاਣਾ ہے۔ نہیں نہیں، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اتھے غلطی کریں دے پئے ہو، کدی سونیاں شکلاں والے سیاਣੇ نہیں ہوندے، کدے میاں ستی جبان والے ہی سیاਣੇ نہیں ہوندے، کیا میاں پنچایتاں دے اندر بان والے سیاਣੇ نہیں ہوندے، جنہاں دے گھر تھن تے دولت ہوئے اوہی سیاਣੇ نہیں ہوندے۔ آؤ میں دسنا کہ سیاਣਾ کون ہوندا ہے؟ او سیاਣਾ ہے اکثر ذکر جڑا موت نو ہر ویلے یاد رکھدا ہے او سیاਣਾ ہی نے، کیونکہ اس نو انجام دا پتہ ہے میں مرنا بھی ہے، میں اپنے رب دے اگے حاضر بھی ہونا ہے، میں اپنے اعمال دا حساب بھی دینا ہے۔ او انج نہیں آتے ہوندے ایذا متنا وکنا عظاما نخرا، اے اسامیاں ہڈیاں بن گئے ہیں، ہن سانو کوئی اٹھاونا ہے، ہن ساڈا حساب کہیں لاونا ہے، اے ساڈیاں ہڈیاں بسیدہ ہو گئیاں، ساڈیاں ہڈیاں گل سڑ گئیاں، ایذا متنا وکنا عظاما نخرا، جڑے ویلے اساں مر ونجنا ہے مٹی دے نال مٹی
गाते रहे। लिहाजा अपनी मौत नू याद रखिया कर, घरों निकलिया कर तो मौत याद रखी कर, पैर बैठा कर तो मौत याद रखी कर, मियाँ सुता कर तो मौत याद रखी कर, बैठा कर तो मौत याद रखी कर, घर दे अंदर रोटी खांदा पे मौत नू याद रखिया कर। अल्लाह दे पाक पैगंबर ने सहाबा किराम को पूछया, सहाबा ए ता दसो तुसा मौत नू कितना याद करेंदे हो? उस वेले एक सहाबी ने दसया, ए अल्लाह दे नबी जी असां जोर दी नमाज पढ़ लवीए वत सानू पता कोई नहीं होंदा कि असर भी पढ़नी है कि कोई नहीं। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, हाली भी तुसा सही याद नहीं कर दे पे, मैं मोहम्मद तो ये समझना कि मैं तशहुद पढ़ लिया एक पास सलाम फेरे बट मैनू यकीन नहीं होता कि दूए पास सलाम फिरना भी है कि कोई। अल्लाह ये इमाम उल अंबिया है, ये भी मौत को बच सके। बोलो मौत कोलों ना आम बच सकता है ते ना खास बच सकता है। व तू केड़े अपने मुश्किल कुशा ते वली ते पीर बनाई बदा है। ये आदा नहीं जी सानू उदे वंजण दी जरूरत नहीं, चाचड़ वांग मदीना दिसे अते कोट मिठन बैतुल्ला। ये मदीना ते बैतुल्ला इथां ही बड़ाई खलोता है, इन उदे वंजण दी जरूरत कोई नहीं। अल्लाह दा तू उदे भी ना आ ते मैं तेरे उता भी नहीं आवड़ दे सा जब तक तेरी इथां ही दुनिया ते पौले ना मार ले सा। वजदरबून वजूहहुम व अदबारहुम, इथां ही तेनू पौले नाल मार मार के तेरियां गल्लां ते तेरा पेछा ना सुझा दे मत मोहम्मद दा खुदा भी ना आखे। ये रब नाल टक्कर लाई बदा जी। हाली तो मौत आवनी कोई नहीं, हाली तो बिल्कुल ठीक ठाक है। अगले दिन टेस्ट कराया कोरोना भी। अल्लाह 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 दे मेरी मौत ऐसी है कि मैं कुल्लो मन अलैहा फानिल व यबका वजह रब्बिका, अगर बचना है तो किड़ी रात ने बचना है। ता अल्लाह ने फरमाया अक्सरो ज़िक्रात मिन लज़्ज़ात, मैं मोहम्मद भी मौत को बच सकदा कहीं नहीं, अंबिया मत भी मौत। अल्लाह एक वाकया याद आए मूसा अलैहिस्सलाम दा। अल्लाह आखे इज़राइल नो वन मेरा बंदा मूसा खलोतई जरा एदी जान कब्ज़ करके ले आ। हजरत इज़राइल अलैहिस्सलाम सोचा बई ए तो मूसा वो नहीं जड़ा तूर पहाड़ ते आया हा ते रब नाल भी गल्लां करदा रहा, चलो ए नाल बन के सलामा लेकी भी करे साए ते अपना काम भी जान कब्ज़ करने वाला वो भी करके आ बैठे हैं। जेड़े वेले आए ते आन के सलाम कीता है, हाथ बनते खलो रहे जड़े जी थोड़ा वक्त पूरा हो गया। मूसा अलैहिस्सलाम जी में बैठे आन उन्ना एक वेरी उत्ता बैठे ते वेख के आतिर तू कौन है जड़े मैं थोड़ी जान लवण आया। मूसा नु जला लाए मुग मारी ते अखोरी अख कट छोड़ी। बंदा अपने आप च बैठा होवे तो कोई आनते आखे भी हजरत तुसा थोड़ी मैं जान लवण आया। तो उस वक़्त मूसा अलैहिस्सलाम नू भी पता हा कि मेरे दुश्मन भी मौजूद हैं जिन्हें अगे मैनू मारन की कोशिश की हा ते मैं टुर गया मदाइन की तरफ। शायद हो सकता है ये भी कोई उन्होंने पता कोई लग ते चुप करके आन ते आख्या जड़े जी तुहाडा वक़्त पूरा हो गया, अपनी जान दो जान लवण आए। उस वेले मूसा अलैहिस्सलाम ने मारी मुख ते अख कट दी। वो फरिश्ता जड़े वेले वापस अल्लाह को गया, अल्लाह नो आदा है ए कियो जाए बंदे अपने कोलों खले जड़ा मौत नो पसंद भी नहीं करेंदा। अल्लाह फरमांदा है ते तैनू कहे
انج صوفی والا اپنا حیات تے شکل بنا کے گیا ہے تے اتھے وانتے نہ اے دسے جو میں آیا کہیں دے بلوں ہاں تے میں ہاں کھاؤں، نہ اپنا تعارف کرایا ہی، نہ اے دسے کہ میں کدوں آیا، وقت تیرا حشر ای ہوئی ہونا ہو سکدا۔ اچھا اللہ وقت ہوڑ کے حکم ہے، اللہ فرمان دے ہن ون تے میرے بندے موسیٰ نو آکھ جے نہیں مرنا چاہندا وقت اس داند دی پیٹھ تے ہاتھ پھیر۔ اے جڑا داند کھلوتا ہے اے دے اتے ہاتھ پھیرو، جڑے وال توڑے ہاتھ دی ہتھیلی تلے آئے میں اتنے سال توڑی زندگی۔ اچھا موسیٰ علیہ السلام بڑے تعجب، بڑی حیرانگی دا مقام ہے، اللہ ایڈا وعدہ پہ کرے گا جڑے جی بالکل۔ موسیٰ علیہ السلام آکھے تے جڑے ویلے والا لی زندگی مکڑی ہے وقت کے بڑھنا ہے، جڑے جی وقت ایو ہی ہو بڑھا ہے، موت آمڑی، موت کو لو کوئی بچ سکدا، موت دونوں آکھے رانی ہے، قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ، میں توڑے ہوتے موت بھی لے آنی ہے، فإنہ ملاقیکم اے دونوں مل کے رانی ہے، سوائے موت اور چارہ کوئی نہیں ہے۔ اس ویلے موسیٰ علیہ السلام آکھے جے وقت بھی مرنا ہے وقت ہونے مار، یہ اس تو بعد بھی مرنا ہے وقت اس والا علی زندگی دا مینوں فائدہ، موت کو لکائے نو مفر کوئی نہیں۔ اے دکان تے بیٹھا ہے نال قسمہ چاہ کے جھوٹیاں اپنا سودا بیچ رہے ہیں، اس نو موت یاد ہے؟ بولو اے جڑا کہندی زمین تے قبضہ کیتی بیٹھا ہے اس نو موت یاد ہے؟ جڑا اپنی ہمشیرت اپنے بھرا دا حق ماری بیٹھا ہے اے نو موت یاد ہے؟ بولو اللہ اللہ۔ ایک دفعہ اللہ تعالیٰ نے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر موجود ہیں، ایک دھماکے دی آواز آئی، صحابہ کرام ڈر گئے۔ آپ نے پوچھے صحابہ تو پتہ ہے یہ دھماکے دی آواز کتھوں آئی؟ صحابہ کرام فرمایا نہیں یا رسول اللہ سانو تو نہیں پتا۔ آپ نے فرمایا آج تو 70 سال پہلے جڑا پتھر رب نے جہنم وچ سٹیا او اج ون جہنم دی تہ تلے لگا ہے، اے اس دی آواز تے اس دا دھماکہ ہے۔ صحابی بیٹھے بڑے نازک مزاج او رونے لگ گئے، روندے رہے، گھر گئے، گھر بھی نہ روٹی نہ پانی، بس روندے رہے، حتیٰ کہ جڑے ویلے 4 دن گزر گئے وہ صحابی واپس نہ آئے۔ اللہ تعالیٰ نے پاک پیغمبر نے فرمایا جا کے پوچھو تو صحیح او میرا یار وفادار آیا نہیں۔ جڑے ویلے گئے وہ صحابی بڑے بیمار بن کے پوچھے بھائی تیرے نال کے بن گئے؟ اگلے دن تو بالکل ٹھیک ٹھاک بیٹھا ہے تے آج بیمار پہ بستر دے اتے۔ او فرماندے ہیں ذکرت موتی و موتا کا، مینوں اپنی موت یاد آئی ہے، میں جڑے ویلے اپنی موت نو ویکھے یاد کیتا ہے وقت مینوں تہاڈی موت بھی یاد آئی ہے، جڑے ویلے تساں فوت ہووے ساڈا کے بننا ہے، اج سانو بھوک لگی ہوئی ہوے اساں تہاڈے چہرے ول ویکھ لگیے، ساڈیاں بھوکاں دور ویندیاں ہوندیاں، اساں تسے ودے ہوئے، اساں دنیا دیاں پریشانیاں دے اندر آ ونجائے، اساں تے سونے مدنی دا چہرہ ویکھ لگیے، ساڈیاں پریشانیاں دور ہوے۔
موت نو یاد کیتا کرو، اور جس نو موت یاد رہے وہ کدے بھی برائیاں دے نیڑے، وہ گناہ دے نیڑے، بد عملیاں دے نیڑے، حرام خوراں دے کدی نیڑے نہیں لگدا۔ یہ آتا ہے نہیں جی چلو کوئی گل نہیں، معاشرے دا مسئلہ ہے، اپنے محلے دا بندہ ہے، اگر کالا ہے یا ساوا ہے ایدا قربانی ایک حصہ رکھ لینے، کوئی ڈر اپنے نال دئیے، اپنا سسر ہے، اپنا بھائی ہے، اپنا بھتیجا ہے، اگر بد عقیدہ ہے بھی تو کوئی بات نہیں، ایدا حصہ بھی قربانی ہے، اس اپنا حصہ لونا ہے تے اساں خبردار۔ اللہ نے فرمایا کدے بھی حرام دے نیڑے بنجن دی اجازت، اگر تو 6 بندے موحد لے کے آیا تے 7واں مشرک لے کے آیا، تیری قربانی دا فائدہ کوئی نہیں۔ اپنے اعمال بچا، اپنے رب دی یاد رکھی کر، موت نو ہمیشہ دھیان دے اندر رکھیا کر، اے نہ کھیا کر کہ اے جہان میٹھا تے اگلا کائے ڈیٹھا، آسن قبرہ تے لنسن خبرہ، نہیں اللہ فرماندا ہے اگر کامیابی ملنی ہے اس دنیا دے اندر تو اس بنیاد تے ملنی ہے کہ دنیا دے اندر بھی رب دی یاد نہ بھلائی کر۔ یہ آتا ہے نہیں جی کوئی بات نہیں، کوئی بات نہیں، اللہ اللہ، اے تیرے اعمال ضائع تے برباد ہوندے پہلے، اور جن دے اعمال ضائع ہو ونجن او تے کلمہ پڑھے دا فائدہ ہے۔ توحید دے نعرے لاندا رہے، میں توحیدی، میں قرآن دا منن والا، قرآن دے اندر توجہ تے غور کرن والا۔ اللہ فرماتا نہیں افلا تدبرون القرآن ام علی قلوب اقفالها، کیا ان کے دلوں پر تالے پڑ گئے ہیں کہ یہ قرآن کی بات سنتے تو ہے مانتے کیوں نہیں؟ قرآن کہتا ہے مشرک کے ساتھ نکاح حرام ہے، مشرک کی ذبیحہ حرام ہے، مشرک کے گھر کی لونڈی حرام ہے، مشرک کے ساتھ تیری حصہ داری حرام ہے، مشرک کے ساتھ برادری رکھنا حرام ہے۔ اگر اپنے اعمال بچانا چاہتے ہو مشرک سے بیزاری کا اعلان کر، پھر تو تیری نجات ہے۔ اور اگر تو آکھیں کہ ادھے بھی یاریاں لگیاں رویں تے ادھے بھی بت ایدہ فیدہ نہیں ہو سکتا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔